محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ اور اس بات کو سبھی بخوبی سمجھتے ہیں، لیکن مجھے یہ سمجھ نہیں آتی کہ اگر پالش کر کے ہی جوان بنا جا سکتا ہے تو میرا خیال جتنے بھی بوڑھے ہیں سارے پالش کر لیا کریں، جوان بن جائیں گے۔ اور میں ان حضرات کو بھی یہ تھوڑے سے ان کے کان کھولنا چاہوں گا کہ جو اس بات کو سمجھتے بھی ہیں اور پھر بھی کاسالیسی سے باعث نہیں آتے، اور پھر بھی وہی بات کرتے ہیں جو ایک آمر اور ڈکٹیٹر کرتا ہے۔ اس بات کو ذرا خیال کیجئے اور اپنی جماعت میں قیادت کے فقدان کو ختم کرنے کے لیے لوگوں کو آگے لائیے کہ جو اس کی آنے والی کل کو سنبھال سکیں۔ ایسا نہ ہو کہ ہم پیچھے دیکھتے رہیں اور آواز دیتے رہیں کہ علامہ کہاں ہو، دوبارہ آ کے اس جماعت کی قیادت سنبھالو۔ کہیں ایسا نہ ہو، اور اگر ایسا ہو گیا تو پھر تمہاری داستانہ بھی ہوگی۔ داستانوں میں اس بات کو ذرا غور سے کیجئے اور اس کو سمجھنے کی کوشش کیجئے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں جناب مولانا عبدالمنان راسخ صاحب کہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ ٹھیک، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ واستعینوا بالصبر والصلاة وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ احباب گرامی قدر، آج دا پروگرام ہر لحاظ نال کامیاب اور کامران ہے۔ بڑی کثرت دے نال بزرگ نورانی چہرے اور نوجوان اس پروگرام دے اندر تشریف فرمان ہے۔ میں مبارکباد دینا ہاں پروگرام دی جلسے دی انتظامیہ نو، اور میں اللہ دے حضور دعا کرنا اللہ ساڈا اے مل بیٹھنا قبول کر کے اللہ ساڈی زندگی پر دے گناہ معاف فرما دے، اللہ ساڈے مستقبل دیاں پریشانیاں دور فرما دے۔ اللہ اسی توانو حساب نہیں دے سکدے، کل قیامت والے دن سانو بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دے۔ احباب گرامی قدر، میرے تو قبل تاریخ سال عالمانہ فاضلانہ خطابات ہو چکے نے، اور میرے تو قبل تسی جماعت دے بہترین عالم دین حضرت مولانا قاری امانت الرحمن عثمانی صاحب حفظہ اللہ خطیب اعظم لاہور آف کاموں کی نہایت ہی عالمانہ خطاب فرما چکے نے۔ میں حیران سا کہ قرآن پاک دی ایک آیت دی روشنی دے اندر انہوں نے دلائل دے انبار لگا دیتے نے۔ انہوں دے خطاب تو بعد مزید کسی خطاب دی ضرورت تو نہیں، لیکن انشاءاللہ الرحمن میں بھی ایک کتاب و سنت دا سنجیدہ پیغام تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ تواڈی مجلس دے اندر رحمت دے فرشتے بھی موجود نے، قرآن بھی پڑھیا جائے گا، احادیث بھی پڑھیاں جان گیاں۔ توجہ میرے پر رکھنا، او انسان بڑا محروم ہے جڑا دین دی مجلس اندر نہیں ہوندا۔ دھیان کریا جے، او بندہ بڑا محروم ہے جڑا دین دی مجلس اندر نہیں ہوندا، لیکن او بندہ کائنات دا بدترین ہے جڑا دین دی مجلس اندر بہ کے بھی اللہ دے دین دا حیا نہیں کردا، قرآن دی آیات دا احترام نہیں کردا۔ جیویں خالی دامن لے کے آیا ہے اویں خالی دامن چلا گیا ہے۔ اے کائنات دا کنگال آدمی ہے، کائنات دا محروم ترین آدمی ہے۔ تو میں بلا تاخیر اور بلا تمہید
جو موضوع پیش خدمت کرنا چاہنا تواڈے چیڑے میں پڑھ چکے ہیں۔ الحمدللہ علم و تحقیق دی جستجو تواڈے چہریاں تو نظر آ رہی ہے۔ ایک نہایت حساس موضوع جو کہ کامیابی دا بہت بڑا راز ہے اور اسلام دے اندر اس نو بڑا مقام حاصل ہے۔ انشاءاللہ میں اس موضوع دے بارے چند دلائل پیش خدمت کرنے چاہنا، ذرا محبت دے نال آمین کہہ دیو۔ اللہ سونیا سانو اپنی رحمت دے نال قبول فرما کے اللہ سانو دواں جہانہ دی عزت اور برکت نصیب فرما۔ احباب گرامی قدر، علماء کرام نے اس موضوع تے بڑیاں کتاباں لکھیاں نے کہ فرض نماز تو بعد، فرض روزے تو بعد، فرض حج تو بعد، فرض زکوٰۃ تو بعد، فرائض تو بعد سب نالوں بڑی نیکی کیڑی ہے؟ کس نیکی نو کیا جا سکتا ہے کہ اے فرضاں تو بعد سب نالوں بڑی وڈی نیکی ہے، سب نالوں افضل نیکی ہے، سب نالوں بہترین نیکی ہے؟ علماء کرام نے مختلف باتاں تحریر فرمائیاں نے، توجہ رہی تو ایمان تازہ ہوئے گا۔ بعض علماء کرام نے لکھیا ہے اسی کسی بھی نیکی دے بارے کنفرم کلیئر کٹ دو ٹوک الفاظ اندر اے گل نہیں کہہ سکتے کہ فرضاں تو بعد اے سب نالوں بڑی نیکی ہے۔ ویکھیا جائے گا موقع کیڑا ہے، ویکھیا جائے گا حالات کی نے، جہو جہا موقع ہوئے گا اس موقع تے جس عمل دی ڈیمانڈ ہوئے گی، طلب ہوئے گی، وہ عمل کرنا ہی سب تو بڑی نیکی بن جائے گا۔ یہ موقع تے فیصلہ ہو سکتا ہے، کنفرم نہیں فیصلہ دیتا جا سکتا۔ لگتا ہے تو انہوں بات سمجھ نہیں آئی۔ میں ایک مثال دینا، مثال دے طور تے ان علماء نے پتہ کی لکھیا ہے کہ تسی سڑک تے جا رہے ہو تے اللہ نہ کرے کوئی موٹر سائیکل تو گر گیا ہے، کوئی سائیکل تو گر گیا ہے، اس نو چوٹ لگ گئی ہے، خون بہ رہا ہے، ساہ اکھڑ رہا ہے۔ اس موقع دی سب نہ وڈی نیکی پتہ کی ہے؟ تسی رک جاؤ، اس دا خون روکن دی کوشش کرو، اس نو پانی پلام دی کوشش کرو اور انہوں ادویات اور میڈیسن مہیا کرن دی کوشش کرو۔ میں تواڈے کولوں سوال کرنا، اماندار نہ دسیا جے سامنے ایک بندہ تڑپ رہا ہوئے، او دی دیکھ بھال کرنا سب تو وڈی نیکی ہے کہ او دے کول مصلا ڈا کے تسبیح پھیرنا وڈی نیکی ہے؟ وہ تیرے سامنے تڑپ رہا ہے تو مصلا ڈا کے تسبیح بھی پھیر، تسبیح پھیرنا اتھے وڈی نیکی نہیں، اینو ہسپتال پہنچانا، ایدی دیکھ بھال کرنا، اے سب نالوں بڑی نیکی ہے۔ نہیں سمجھے؟ آئیے میں ایک اور مثال عرض کرنا، ذرا محفل اندر بہار پیدا کرو۔ میں انشاءاللہ طبیعت دی علالت دے باوجود، جغراتے دے باوجود اپنے احباب دی دعوت الحمدللہ پہنچ چکے ہیں، اور نہایت خوشی دی بات ہے کہ پوری قیادت، ذمہ داران، نورانی چہرے الحمدللہ سٹیج دی زینت بن چکے نے۔ اللہ دے حضور دعا کرو اللہ پاک ساڈیاں محنتاں قبول فرما لے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، درود پاک اندر بخل نہیں کرنا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے ساڈے دین اور اسلام دے اندر تمام فرائض تو بعد سب نالوں بڑی نیکی کیڑی ہے؟ علماء نے لکھیا ہے دس نہیں سکتے، موقع تے فیصلہ ہوئے گا، جس نیکی دی ڈیمانڈ ہوئے گی، طلب ہوئے گی، وہی نیکی سب نہ افضل ہوئے گی۔ مثال دے طور تے تسی کسے دے گھر چلے جاؤ مہمان تے میزبان دی سب تو وڈی نیکی کی ہے؟ دروازہ کھولے، سلام کرے، گلے لگائے، بیٹھک دا دروازہ کھولے، جو دے گھر میسر ہے تہاڈی مہمانی کرے، میزبان تہاڈا دکھڑا سڑے۔ اماندار نہ دسو کہ مہمان بیٹھک بیٹھا ہوئے تے مہمان نوازی کرنا سب تو وڈی نیکی ہے کہ مصلا ڈا کے سجدے کرنا سب تو وڈی نیکی ہے؟ اس موقع دی سب تو بڑی نیکی ہے کہ مہمان دی مہمان نوازی کیتی جائے۔ باہر صورت اس رائے اندر بھی ایک وزن ہے، دلائل نال مسین ہے، لیکن حافظ ابن تیمیہ رحمت اللہ علیہ، شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ نے اپنی ایک کتاب اندر بلکہ ایک مستقل رسالہ لکھی ہے، اور امام صاحب نے دلائل نال ثابت کر دیتا ہے کہ فرض نماز، فرض روزہ، فرض حج تے فرض زکوٰۃ، انہاں فرائض تو بعد سب نالوں بڑی نیکی ہے وے، توجہ رہے توجہ، سب نالوں بڑی نیکی ہے وے کہ جس رب نے پیدا کیتا ہے، جن نے عزت دیتی ہے، جن نے جوانی دیتی ہے، جن نے رزق دیتا ہے، تے مر کے جد کول جانا ہے، سب نالوں وڈی نیکی یہ وے کہ بندہ اپنی زبان نو اللہ دے ذکر نال ترو تازہ رکھے۔
امام صاحب نے بات دلائل نال ثابت کیتی ہے، اس بات اندر بھی بڑا وزن ہے، لیکن جس رائے نال میں اتفاق کرنا نا انشاءاللہ میرا مجمع بھی اتفاق کرے گا۔ میں دوسرے فقہا اولیاء ائمہ دی بات نال اتفاق کرنا، انہوں نے پتہ کی لکھیا ہے کہ فرضاں تو بعد سب نالوں بڑی نیکی ہے وے کہ انسان اللہ پاک نو راضی کرن واسطے 2 رکعت نفل نماز ادا کرے۔ 2 رکعت نفل نماز اے دی اندر قیام بھی ہے، اے دی اندر سجدہ بھی ہے، اے دی اندر رکوع بھی ہے، اے دی اندر تشہد بھی ہے، اے دی اندر تسبیح بھی ہے، اے دی اندر قرآن دی تلاوت بھی ہے، تے اے دی اندر ذکر الہی بھی ہے۔ اور لوگوں کامیابی دا راز اے 2 رکعت نفل نماز ہے۔ نہایت دکھ اور افسوس دی بات ہے وے کہ اسلام نے سانو جنہ نفل نماز دے نال جوڑے ہے، ساڈا رشتہ اس قدر زیادہ نفل نماز دے نال کمزور ہو گیا ہے۔ اماندار نہ دسو، اللہ نہ کرے چند گرہن لگ جائے، سورج گرہن لگ جائے، پوری کائنات نیرے چ ڈب جائے، تے شریعت نے طریقہ کی دسیا ہے؟ کوئی دھاگا، کوئی چھلا، کوئی کڑا، کسے قبر دا طواف نبی پاک نے نہیں دسیا۔ آپ نے فرمایا ہے پورا جگ نیرے چ ڈب گیا ہے، نور و نور کرنا چاہتے ہو، روشنی چاہتے ہو، 2 رکعت نفل نماز پڑھ کے رب کو دعا کر دیو، اللہ کائنات دے اندھیرے نو روشنی اندر تبدیل فرما دین گے۔ صلاۃ الکسوف پڑھو، صلاۃ الخسوف پڑھو۔ احباب گرامی قدر قید سالی دا اچھا میں تانوں ایک گل پوچھنا، جے 2 رکعت صلاۃ الکسوف خسوف پڑھیا کائنات دا نیرا مک سکدا ہے؟ تے جے چاجنا 2 رکعت نفل نماز پڑھ کے رب کو دعا کریں تے تیرے گھر دا نیرا نہیں مک سکدا، تیرے کاروبار دا نیرا نہیں مک سکدا، اے بیماریاں دا نیرا نہیں مک سکدا۔ صلاۃ النوافل یا عباد اللہ۔ اوے لوگو، اہل حدیث دا پیغام ایک سنجیدہ پیغام ہے۔ میرے پیغمبر دی سیرت دا ایک سب نالوں بڑا اہم پہلو بھی ہے وے کہ میرے پیغمبر نو نفل نماز نال بڑا پیار ہے، نفل نماز نال بڑی محبت ہے۔ اللہ نہ کرے قید سالی ہو جائے، بارش نہ ہوئے، نبی علیہ السلام نے کوئی دھاگا، کوئی کڑا، کوئی چھلا، کوئی منتر جنتر یا کوئی شرکیہ گنڈا یا کوئی پراپوگنڈا یا کوئی چیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان نہیں کی تھی۔ آپ نے صرف اینی گل فرمائی ہے، قید سالی دا دور ہے، صلاۃ الاستسقاء 2 رکعت نفل نماز پڑھ کے دعا کرنا تہاڈا کام ہے، رحمتاں دی بارش اتار دینا رب العالمین دا کام ہے۔ میں ویکھیا لوگ عدالتاں دے اندر 2 سال پریشان ہوندے رہندے نے، لیکن 5 منٹ چ 2 رکعتاں پڑھ کے دھی دا رشتہ کر لگیاں، پلاٹ لین لگیاں، کاروبار کر لگیاں، کوئی 5 منٹ لا کے 2 رکعت نفل نماز نہیں پڑھ دیو۔ نوجوانوں کدی نہ گھبرایا جی اسی گناہ بڑے کیتے نے، قاری صاحب اسی خطا کار بڑے ہاں۔ اللہ کہندے نے بندیا جے ہو جیا بھی لبڑے ہیں، وضو کر کے آ جا، مصلی ڈال ہے تے چج نہ شوق نہ 2 رکعتاں پڑھ کے کہہ دے مالکا میں بھل گیا، زندگی بھر دے گناہ معاف کر دیاں گا تے رحمتاں دے سارے دروازے ہی کھول دیاں گا۔ سارے گھر دے ٹبر کما رہے نے، گھر دے اندر برکت نہیں، نوجوان دن رات محنت کردا ہے لیکن کاروبار چ برکت نہیں۔ یہ دی وجہ پتہ کی ہے؟ اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا، بندے دے اندر 99 خوبیاں موجود ہون، بندے دے اندر اعلیٰ تو اعلیٰ نیک اعمال موجود ہون۔ سنو نوجوانوں، اگر کسے بندے دی تنہائی ناپاک ہو جائے، تنہائی دا غلط استعمال کردا ہے، 99 خوبیاں دیاں برکتاں اللہ ختم کر دیندا ہے۔ تنہائی دی ناپاکی دی وجہ تو اللہ زندگی دا نور ہی ختم کر دیندا ہے۔ آؤ لوگو، ساڈا اس علاقے اندر پیغام کیے، شوق نال نفل نماز پڑھیا کرو، اللہ تہاڈی زندگی دی مٹی بھی سونا بنا دے گا۔ اللہ تہاڈی زندگی دی مٹی بھی سونا بنا دے گا۔ اسی گناہگار ہو سکنے ہاں، میرے اخلاق اندر کمی ہو سکتی ہے، ہاں میرے بول اندر کمی ہو سکتی ہے، پر اہل حدیثو اس گئے گزرے دور اندر بھی اسی حجرے اندر بیٹھ کے شرکیہ تویز نہیں جے لکھ دے، اسی حجرے اندر بیٹھ کے کوئی تاگا منکا جنتر منتر معاملے نہیں جے کر دے، اسی حجرے اندر بیٹھ کے کوئی درود نہیں جے کر دے۔ اسی اس گئے گزرے دور اندر ساڈی دعوت پہچانو، ساڈیاں کانفرنساں سنو، ساڑی پکار سنو، ساڑے دل دی آواز سنو۔ اس گئے گزرے دور اندر اہل حدیث دی دعوت کیے، نفل نماز نال پیار کر، نفل نماز نال محبت کر۔ آئیے میں نفل نماز دے چند فائدے بڑے اختصار نال بیان کرنا چاہنا۔ جدو میرے سونے دا نام آئے نا، محفل اندر بہار ہونی چاہی دیئے۔ میں 1.5 گھنٹہ ہو گیا سٹیج تے بیٹھا، لیکن کوئی پیار محبت نال درود دی آواز نہیں آئی۔ آخری باتاں نے ذرا بہار پیدا کرو، ہاں جناب محمد
شاہ ولی اللہ محدث دہلوی اللہ دے بہت بڑے ولی گزرے نے، خود بھی بڑے محدث، بھرا بھی محدث، باپ بھی بڑا نیک آدمی۔ انہاں دے باپ دا نام ہے شاہ عبدالرحیم، دھیان کریا جے، شاہ عبدالرحیم لکھ دے نے، آندے نے اللہ پاک نے میرے خاندان نو جنیاں برکتاں عطا کیتیاں نے درود پاک دی وجہ تو عطا کیتیاں۔ سائیکل چلاندہ، موٹر سائیکل چلاندہ، جنہ بھی گناہگار خطا کار ہے نا، نماز والا درود شریف پڑھدا رہا کر، یا اللہم صلی علی محمد والا آل محمد۔ اینا ٹکڑا بھی درود شریف دا صحیح حدیث تو ثابت ہے۔ درود شریف دا معنی پتہ کی ہوندا ہے؟ یا اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے تک دین پہنچان واسطے، مینوں جنت پہنچان واسطے، میری آخرت بنان واسطے تیرے نبی پاک نے یا اللہ بڑیاں محنتاں کیتیاں، بڑے صدمے اٹھائے، بڑیاں پریشانیاں اٹھائیاں، میں تے سونے دا چہرہ بھی نہیں ویکھ سکیا، میں تے سونے دی زیارت بھی نہیں کر سکیا، میں تے سونے نو پانی بھی نہیں پلا سکیا، میں تے آپ تے خون بھی نہیں نچھاور کر سکیا، کتے میرے پیغمبر دے سر مبارک نو پھوڑیا گیا ہے، کتے دندان شہید کیتے گئے نے، کتے میرے پیغمبر نو ہجرت تے مجبور کیتا گیا ہے۔ اے میرے اللہ میں سونے دی زیارت تے نہیں کر سکیا، پر میں دعا کرنا اللہم صلی علی محمد والا آل محمد، یا اللہ میرے نبی پاک دے درجے بھی بلند کر دے تے میرے نبی پاک دی آل دے درجے بھی بلند کر دے۔ اوہ لوگو جڑا درود شریف پڑھ دے اللہ درجہ تے عطا ہی کر دے، جڑا درود شریف پڑھ دے رب گناہ تے معافی کر دے، جڑا درود شریف پڑھ دے اللہ پاک نیکیاں تے عطا ہی کر دے۔ لیکن درود دی برکت نہ اللہ لا علاج تو لا علاج بیماریاں تو شفا عطا کر دیندہ ہے۔ نوجوانوں لے جاؤ اپنے بیمار باپ واسطے اج دی کانفرنس اندروں تحفہ، لے جا اپنی بیمار والدہ واسطے تحفہ۔ میں ایک حدیث دی شرح اندر پڑھے ہے، ذرا بہار پیدا کرو جناب محمد۔ لگدا یہاں دے تو انو سمجھ نہیں آ رہی، سمجھ آ رہی ہے دے تو اڈی آواز نہیں آ رہی۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جڑا بندہ پڑھ دے نا درود پوری ریح دے نال تے چلدا پھردا سائیکل چلاندا موٹر سائیکل چلاندا درود شریف پڑھ دے تے درود جڑی زبان دا ورد بن جائے۔ میں حدیث دی شرح جو پڑھیا ہے اینی طاقت ہے درود شریف دے اندر، او دے جسم دے اندر کوئی بیماری ٹھہر ہی نہیں سکتی۔ سنو ساڑی مصطفیٰ نال محبت کیے، آمنہ دے لال نال پیار کیے، اللہ دی قسم اٹھا کے آنا میں جدر دیکھ رہے ہیں نورانی چہرے بزرگ باریش اللہ دے فضل دے نال اس پروگرام اندر آکے میرا ایمان تازہ ہو گیا ہے۔ میں تو آٹے سامنے ایک بڑی اہم بات اپنی زندگی دا واقعہ سنانا۔ میں 3-4 سال پہلے اللہ دی توفیق نہ بیت اللہ گیا، عصر دی نماز پڑھ کے نا میں کعبۃ اللہ دے سامنے بیٹھا، ایک کالے رنگ دا حبشی آیا، انہیں نا ذکر شروع کیتا پڑھدا رہا، پھر وہ دعا منگنی انہیں شروع کر دیتی۔ گل کریا جی اس واقعہ تے دھیان فرمانا اس واقعہ تے، میں اگر یہ واقعہ سنا کے بات ختم کر کے دعا کردہ نا اللہ دی قسمیں میں پروگرام چاؤن دا حق ادا کر دیتا ہے۔ سنو لوگ کڈے شوق نہ نبی پاک تے درود شریف پڑھ دینے، انہیں دعا شروع کی تھی، انجو دے ہاتھ کمبی جان روئی جائے، آنسو لڑیاں بن بن کے دے چہرے تے بکھری جان۔ میرے دل جو بڑا پیار ہویا، میں کہا مالکا ایڈی ریجنا بھی لوگ تیرے کو مانگ دینے، میں نالے او دا کالا چہرہ بیکھی جاوا نالے حبشے دے بلال نو یاد کری جاوا۔ میں کہا مالکا یہ دا تیرنا انہا تلک ہے تے میرے بلال دا تیرنا کی تلک ہوئے گا، میرے بلال دیاں تیرنا کی پیار پریاں باتاں ہونگیاں۔ خیر جدوں نے سلام پھیریا نا تے میں حال احوال سلام تو بعد انہوں سب تو پہلے پتہ کی پوچھیا، میں کہا اجیتا اولا مرہ تسی ایتھے پہلی باری آئے جے؟ اندہ لا لا 26 مرہ، اس تو پہلا میں 26 دفعہ رمضان دے سارے روزے بیت اللہ چفتار کیتے نے۔ میں کہا شاید رمضان چاہ جاندہ ہوئے گا۔ میں کہا احجیت تسی کو حج بھی کیتا ہے؟ اندہ نام 36 مرہ، میں بیت اللہ دا حج کیتا ہے تے 36 وری کیتا ہے۔ کی کراں تیریاں کمیٹیاں، کی کراں تیرے پلاٹ، کی کراں میں تیرا بینک بیلنس، کی کراں میں تیریاں پیڑیاں، کی کراں میں تیرے دنیا دے کاروبار نو، جے سال چ 1-2 دفعہ بھی تینوں اللہ دی چوکھٹ دے جانا تیرے نصیب اندر نہیں۔ یار میں مجمع اندر روحانیت محسوس کر رہے ہیں، آخری کرسی تک بیٹھنے والا میرا ویر بھی ذرا حصہ پا کے آمین کہہ دے۔ اللہ اس مجمع جدہ جنات بہتا دل کر دے انہوں انی جلدی جان دی توفیق عطا فرما دے۔
لوگو جامع ترمذی دی روایت ہے، نبی پاک نے فرمایا اللہ مسافر دی دعا رد نہیں کر دے، اور انشاءاللہ دعویٰ نہیں، کوشش ہے اسی اللہ دے دین دے مسافر ہاں، میں انشاءاللہ دعا بھی کردا رہاں گا، محبت نال آمین کہنا۔ باہر صورت آندا جی میں بیت اللہ دے 36 حج کیتے نے، 26 دفعہ میں پورا رمضان بیت اللہ دی گزارے ہے، پر جیڑی گل میں کرنی چاہنا، میں پوچھیا پھر سناؤ حالات کیسے نے، زندگی کیسی گزر دی ہے پئی؟ جڑا انہیں جواب دیتا ہے نا، غور کرے ہو، آندہ نوجوانہ منو پوچھنا ہے زندگی کیسی پئی گزر دی ہے؟ اللہ نے درود شریف پڑھنے واسطے مدینے والا معصوم امام دے دیتا ہے، ہور رب کولوں کی لینا ہے؟ مدینے والے تے درود پڑھدا رہنا، آفتاں ٹلدیاں رہندیاں نے، رحمتاں دے دروازے کھلدے رہندے نے۔ آؤ لوگوں میں جڑا کامیابی دا راز بیان کرنا چاہنا، نفل نماز دی عزت اور عظمت میں بیان کراں۔ نبی علیہ السلام نے فرمایا رکعتای الفجر خیر من الدنیا وما فیہا، دنیا دے خزانے ایک طرف، دنیا دے ہیرے ایک طرف، دنیا دے موتی ایک طرف، دنیا دے جواہرات ایک طرف، دنیا دا سونا چاندی ایک طرف، اور جیڑیاں 2 سنتاں فرضاں تو پہلے ادا کیتیاں جاندیاں نے، میرے پیغمبر فرماندے نے 2 سنتاں ایک طرف، میں اللہ دا نبی اس بات دا فیصلہ دے کے جا رہے ہیں کہ دنیا دے خزانے بھی مل کے صبح دیاں 2 سنتاں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ مقروض ہے تے پریشان نہ ہویا کر، تنگ دستے تے پریشان نہ ہویا کر، جی اللہ پاک نے تینوں صبح دیاں 2 سنتاں پڑھن دی توفیق دے دیتی ہے نا، تے قارون دے خزانے بھی تیری عزت تے تیری عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ آؤ لوگو صبح دیاں سنتاں شوق نہ پڑھو، اور اگر اللہ موقع دے اشراق دے نفل شوق نہ پڑھو، کدی کاروبار تے جان لگا 8 بجے 9 بجے 10 بجے 2 نفل پڑھ کے گھروں جایا کر، کدی رات میں بستر تے لیٹن لگیا 2 نفل پڑھ لیا کر، 2 نفلاں دے نال اللہ کی کچھ عطا کردہ ہے۔ لو میں چند حدیثہ سنا کے انشاءاللہ بات ختم کر دیاں گا۔ الہ العالمین نے کی فرمایا ہے، سنو قرآن دا سننا باعث رحمت ہے، قرآن دا سمجھنا باعث ہدایت ہے، قرآن تے عمل کرنا باعث نجات ہے، پیغمبر دا نام آئے تے میری مجلس دے اندر بہار آ جائے۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، آؤ لوگو سیرت النبی سننے والو، میں پیغمبر دی سیرت دا ایک اہم پہلو بیان کراں، غماں دا علاج بیان کراں، پریشانیاں دا علاج بیان کراں، مصیبتاں دا علاج بیان کراں۔ آؤ لوگو میں کامیابی دا راز بیان کراں، آؤ لوگو میں اللہ دے قرب دیاں باتاں کراں۔ جیڑا بندہ نفل نماز پڑھ دے اللہ انہوں شان کنا عطا کر دے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا نستعینو بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ایمان والو مدد طلب کرو، صبر کر کے مدد طلب کرو، نماز پڑھ کے نفل پڑھ کے، اللہ پاک صبر کرنے والے آندے نال کتے رب نے قرآن اندر فرمایا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، صبر کر کے نماز پڑھ کے اللہ پاک دے کولوں مدد طلب کرو۔ اِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ، منافق بندہ نفل نہیں جے پڑھ سکدا، کمزور ایمان والا تنہائی دے اندر نفل نہیں جے پڑھ سکدا۔ آؤ لوگو جڑا بندہ نفل نماز پڑھ دے رب شانہ کنیاں عطا کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حدیث قدسی بخاری دے اندر ما یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احببتہ، آقا فرماندے نے اللہ پاک نے بیان فرمایا ہے میرا بندہ نفل نماز پڑھدا رہندا ہے، میرا بندہ لمبے سجدے کردا رہندا ہے، میرا بندہ لمبے قیام کردا رہندا ہے، نفل پڑھدا پڑھدا میں اللہ پاک دے نا قریب آ جاندا ہے، میں اللہ اپنے بندے دا محب بن جانا تے میرا بندہ میرا محبوب بن جاندہ ہے۔ کنے پاپڑ بیلنا ہے ایک ایس ایچ او دے پیار دی خاطر، کنے پاپڑ بیلنا ہے ایک ایم پی اے تے ایم این اے دی خاطر، نفل پڑھ دیرنا تیرا رب پیار کرے، رب العالمین پیار کرے۔ ان اللہ وطر یحب الوطر، اوہ نوجوانوں وطر نماز پڑھو، جڑا وطر پڑھ دے رب دنال پیار کر دے۔ وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔
نفل نماز اللہ پاک کنیاں رحمتاں عطا کردا ہے۔ کئی لوگ ٹیلی فون کر کے نا میرے کو سوال کرتے ہیں، دھیان کریو پتہ کی پوچھتے ہیں، آندے نے شیخ صاحب اللہ نے جوانی دیتی ہے، رزق دیتا ہے، اولاد دیتی ہے، دکان دیتی ہے، گھر بار دیتا ہے، الحمدللہ اللہ پاک نے بڑا کچھ دیتا ہے۔ شیخ صاحب میں چاہنا میرا اللہ مینوں شکر گزار بنا دے، میں اللہ پاک دا شکر گزار بندہ بن جاواں۔ دسو شکر گزار بنن واسطے کی کرنا چاہیے؟ کئیاں نے لکھیا الحمدللہ بہت زیادہ پڑھو بندہ شکر گزار بندا ہے۔ کئیاں نے لکھیا اپنے ماتحت لوگاں نال اچھے سلوک کرو، انہاں نوں گندیاں گالاں نہ دیو، انہاں دا خون نہ چوسو، انہاں دے چہریاں دی مسکراہٹ نہ چوسو۔ جیڑا بندہ اپنے تو ماتحت نال اچھا سلوک کردا ہے اے دے شکر گزار ہون دی دلیل ہے۔ لیکن آؤ لوگوں میں صحیح البخاری دی روشنی جو بیان کراں، سب نالوں بہترین اللہ پاک دا شکر گزار بندہ کیڑا ہے؟ کیڑا نوجوان ہے جڑا اللہ پاک دا شکر گزار ہے؟ کیڑا بزرگ ہے جڑا اللہ پاک دا شکر گزار ہے؟ کیڑی میری بیٹی میری بہن میری ماں ہے جڑی اللہ دی شکر گزار ہے؟ سنو لوگو اس مسئلے دی اندر کسے مفتی کو فتویٰ پوچھن دی لوڑ نہیں جے، کسے نو کال ملاؤن دی لوڑ نہیں جے، اور لوگو کسے کو فتویٰ لین دی لوڑ نہیں جے۔ صحیح البخاری دی اندر میں پڑھے ہے، اپنے تنہائی دے نفل چیک کر لے، جے لمبے لمبے نفل کرنا ہے، جے لمبے لمبے قیام کرنا ہے، جے لمبے لمبے رکوع کرنا ہے، جے لمبے لمبے سجدے کرنا ہے، اللہ پاک دی قسم اے تیرے شکر گزار ہون دی دلیل ہے۔ سمجھ لے اللہ پاک نے تینوں اپنا شکر گزار بندہ بنا لیا ہے۔ تے جے تنہائی دی اندر لمبے سجدے نہیں کردا، لمبے رکوع نہیں کردا، لمبے قیام نہیں کردا، سمجھ لے تیرا نام اللہ پاک نے شکر گزاراں دی لسٹ اندر نہیں ہو لکھیا، تیرا نام شکر گزاراں دی فہرست اندر نہیں ہو آیا۔ اما بیان کر دیا نے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم ساری رات مصلے تے گزار دیندے۔ ایک دن میرے صبر دا بندن ٹوٹ گیا ہے، ایک دن مینوں نبی پاک دے بڑا رحم آ گیا ہے تے میں آکھیا سونیو کدی تواڈے دل اندر تے گناہ دا خراش بھی نہیں آیا۔ اللہ دے پیغمبر کی گل ہے نے لمے قیام کر دے ہو، رکوع کر دے ہو۔ میں سنن النسائی دے اندر پڑھیا ہے کہ صحابی بیان کر دے نے ایک دفعہ اللہ دے پیغمبر نے رکوع کیتا ہے، تو تے کدی 3 دفعہ تو زیادہ سبحان ربی العظیم نہیں نہ پڑھی رکوع دے اندر، یا 6 واری پڑھی ہوئے گی، 9 واری پڑھی ہوئے گی۔ کنے کے بندے نے میرے مجمع دے اندر جڑا کہہ سکتا ہے قاری صاحب میں 1900 دفعہ پڑھے ہے، میں 2900 دفعہ پڑھے ہے، قاری صاحب میں بڑے بڑے لمبے رکوع کرنا۔ سنوئے لوگوں سیرت نبی دا پیغام سننے والو، میرے پاک پیغمبر دے بارے صحابی بیان کر دینے اللہ دے پاک پیغمبر نے رکوع کیتا ہے اللہ قدر سورۃ البقرہ، جنی دیر اندر تسی سورۃ البقرہ پڑھ دے ہو اللہ دے پیغمبر نے ایڈا لمبا رکوع کیتا ہے، میرے پیغمبر نے اتنا لمبا رکوع کیتا ہے۔ آؤ لوگو جڑا بندہ لمبے رکوع لمبے سجدے کردا ہے، لمبا قیام کردا ہے، اے بندے دے شکر گزار ہون دی دلیل ہے۔ اما ایسا فرما دیا نے میرے صبر دے بندن ٹوٹ گئے، میں آکھی اللہ دے پیغمبر اتنا لمبا قیام کیوں کر دے جے، اتنا لمبا رکوع کیوں کر دے جے، انہیں لمبے سجدے کیوں کر دے جے؟ آپ نے فرمایا میری عائشہ افلا اکونو عبدا شکورا، جس اللہ نے میرے تے اتنا کرم کر دیتا ہے میں اس اللہ دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں۔ آؤ لوگو واستعینوا بالصبر والصلاۃ وانھا لکبیرۃ الا علی الخاشعین، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ آؤ میرے ویریو زندگی دے اندر پریشانی بھی آ جاندی ہے، زندگی دے اندر مصیبت بھی آ جاندی ہے، زندگی دے اندر انسان بیمار بھی ہو جاندا ہے، زندگی دے اندر کوئی پیارے دی وفات بندے نو بے چین بھی کر دیندی ہے۔ میرے مجمع دے اندر کوئی ایسا میرا بزرگ بھی ہوئے گا جنہیں پت دا جنازہ پڑھے ہے، جنازے پڑھے نو کئی ہفتے کئی مہینے کئی سال گزر گئے نے پر اج بھی او دا دل بے قرار ہے۔ میرے مجمع دے اندر کوئی جوان ایسا بھی ہوئے گا جنہیں اپنی ماں دا جنازہ پڑھے ہے، ماں تے چلی گئی ہے لیکن زندگی بے قرار ہے۔ کوئی ایسا بھی ہوئے گا جنہوں قرض نے دب لیا ہے، کوئی ایسا بھی ہوئے گا جنہوں مرض نے دب لیا ہے۔ سنو اے لوگوں قرض مرض دیا باتاں کرنے والو،
علاج بالغذا کرنے والو، علاج بالغذا کرنے والو، میں علاج بالغذا دے نظریے دی مخالفت نہیں کردا، علاج بالغذا بھی جائز ہے، علاج بالدوا بھی جائز ہے، لیکن سنو اہل حدیث دی دعوت کیے، کدی علاج بالصلاۃ بھی کریا کر، کدی علاج بالنفل بھی کریا کر، کدی نفل پڑھ پڑھ کے اللہ پاک دے کولو دعا بھی کریا کر۔ اللہ پاک دی قسمیں او لوگو، زندگی دے تمام مسائل دا حل نفل نماز ہے، پریشانی دا حل نفل نماز ہے، مصیبت دا حل نفل نماز ہے، بے قراری دا حل نفل نماز ہے، کاروبار دی برکت دا حل نفل نماز ہے۔ آئیے میں قرآن پاک تو بعد صحیح البخاری جو ایک واقعہ بیان کرنا چاہنا، ذرا بہار آ جائے، بہار آ جائے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے، میرے پیغمبر فرماندے نے سیدنا ابراہیم علیہ السلام سیدہ سارہ علیہ السلام نو لے کے نکلے، کائنات دے اندر سب نالوں زیادہ خوبصورت خاتون سیدہ سارہ علیہ السلام نے سیدہ سارہ نو منزل بمنزل لے کے چل دے جا رہے نے، چل دیا رستے دے اندر ایک زانی بادشاہ گیا، بدکار بادشاہ گیا ہے۔ اے زانی بادشاہ ہر عورت دے نال بدی کردہ، بدکاری کردہ، بے حیائی کردہ۔ حضرت ابراہیم نو جدوں پتہ لگ گئے، پیرا تھلیوں زمین نکل گئی، پریشان ہو گئے، گھبرا گئے۔ اللہ دا نبی ہے، سیدہ سارہ بھی بڑیاں پریشان نے۔ کسی بھی عورت واسطے سب نالوں زیادہ تکلیف دے وقت ہوئے جدوں دی عزت خطرے اندر چلی جائے، جدوں دی عفت خطرے اندر چلی جائے۔ سیدہ سارہ علیہ السلام نے جدوں سنے ہیں اے بدی تے بدکاری تے بے حیائی کرنے والا بادشاہ ہے، سنو اے سیرت النبی سننے والو، سیدہ سارہ علیہ السلام جدوں کمرے دے اندر گئیاں نے، انہیں بدی بدکاری دا ارادہ کیتا ہے۔ میری اماں جان نو ابراہیم نے کوئی چھلا نہیں دیتا، کوئی کڑا نہیں دیتا، کوئی دھاگا نہیں دیتا، کوئی تویز نہیں دیتا، بلکہ سیدنا ابراہیم بار بڑے پریشان نے۔ اماں جان نے وضو بنایا ہے تے 2 رکعت نفل نماز پڑھیے، تے 2 رکعت نفل نماز پڑھ کے میری اماں جان نے اس بادشاہ دے حق دے اندر بد دعا کی تھی ہے۔ اللہ پاک نے اس حکمران بادشاہ نو زمین اندر دنسا دیتا ہے، اللہ پاک نے راشے دی بیماری یہ دے پا دیتی ہے۔ آؤ لوگو، اگر امریکہ دا گریبان نہیں پکڑ سکدے، اینا ہندوان دا گریبان نہیں پکڑ سکدے، ان بدکماشاں دا بدکماشتیاں دا اگر گریبان نہیں پکڑ سکدے، اور نوجوانوں کدی رات نو سون لگے 2 رکعت نفل پڑھ کے نہ ظالمالی بد دعائی کر دیا کر۔ اگر تو حلب دے مسلوم مسلمانہ دی مدد نہیں کر سکدا، اگر انہاں بچیاں دی مدد نو نہیں پہنچ سکدا، اگر اپنی مسلمان پیڑا دی عزتاں نو تو نہیں بچا سکدا، کم از کم کدی اشراق پڑھ کے زور اثر دے درمیان کوئی 2 رکعت پڑھ کے رات نو سون لگا کوئی 2 نفل پڑھ کے انہاں ظالمالی بد دعائی کر دیا کر، مظلومہ دے حق اندر دعائی کر دیا کر۔ بڑی طاقت ہے 2 رکعت نفل نماز اندر، بڑی قوت ہے 2 رکعت نفل نماز اندر۔ سنو میرے پیغمبر نے کی فرمایا ہے، میرے پیغمبر فرماندے نے سیدہ سارہ نے 2 رکعت نفل نماز پڑھ کے بادشاہ لئی بد دعا کی تھی ہے، اللہ پاک نے نو زمین دے اندر دنسا دیتا ہے۔ تے جدوں مرن دے قریب آیا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اماں جان نے پھر اللہ پاک دے کولوں دعا کی تھی ہے، اللہ مرنا بھی نہیں چاہیدا، مسئلہ دے پھر بھی بگڑ جائے گا، سانو پکڑ لین گے۔ انہوں پھر ہوش آیا، انہیں پھر بدی دا ارادہ کیتا ہے۔ اور میرے ویرو بدو ملی دے باسیو اردہ کرے دے آن والے ہو، جڑا بندہ جدا خون گندا ہوئے، جدا خون ہی گندا ہوئے، جدی بہنی کھلونی گندے لوگاں دے نال ہوئے، اللہ دی قسمیں او بڑی تو بڑی سٹ لگن تو بعد بھی بدی تو بعد نہیں جے ہوندہ، او بڑی تو بڑے نقصان تو بعد بھی بدی تو باز نہیں ہوندہ۔ انہیں بدی لی پھر اگے قدم بڑھایا ہے۔ اماں جان نے 2 رکعت نفل نماز پڑھی ہے، میں اختصار دی طرف جانا چاہنا۔ اللہ پاک نے دے پھر راشا تاری کیتا ہے، بادشاہ بادشاہ جڑا ہے میری ماں سارا نے بے بس کر دیتا ہے، تے 2 رکعت نفل نماز پڑھ کے بے بس کر دیتا ہے۔ اللہ دی قسمیں تیرے ملک پاکستان دیاں ساریاں ملنگنیاں میں چک کے ماں سارا دی جتی تو قربان
قربان کر دیا ماں سارا دے دپٹے تو قربان کر دیا میری ماں سارا نے 2 رکعت نفل نماز پڑھ کے اپنی عزت نو بچایا صرف عزت نو نہیں بچایا انہیں اپنی بیٹی حاجر ماں سارا نو تحفے اندر دے دیتی ہے تے کہندا ہے حاجر اج تو بعد تو میری خدمت نہیں کرنی اس نیک عورت دی خدمت کرنی ہے حضرت حاجر ملیاں 2 رکعت نفل نماز دی وجہ تو ملیاں حضرت ابراہیم نے انہاں نال نکاح کیتا ہے حضرت حاجر دے بچن تو اللہ پاک نے سیدنا اسماعیل نو پیدا کر دیتا ہے اسماعیل ملے نے تے 2 رکعت نفل نماز دی برکت ہے وا میں قربان جاواں اللہ نے سیدنا اسماعیل دی لڑی چو میرے امام الانبیاء نو بھی پیدا فرما دیتا ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اہم لوگو علاج بالصلاۃ کدی نماز پڑھ کے بھی دعا کریا کر کدی نماز پڑھ کے اللہ کو مدد طلب کریا کر کئی میرے نوجوان پڑھا کے میرے قاری صاحب فلانے دکھ نے مینوں بے چین کر دیتا ہے یار وضو بنایا کر نفل نماز پڑھیا کر میں حدیث پاک اندر پڑھیا ہے حضرت عبداللہ بن عباس دا جوان پرائے حضرت قسم بن عباس جوان پرائے تے حضرت عبداللہ بن عباس سفر تے جا رہے نے خبراں پہنچ گئیاں عبداللہ تیرا جوان پرا دنیا تو ٹر گیا ہے تیرا خوبصورت پرا دنیا تو ٹر گیا ہے تیرا قد کاٹھ والا پرا دنیا تو ٹر گیا ہے حضرت عبداللہ بے چین ہو گئے حضرت عبداللہ دے صبر دے سارے بندن جواب دے گئے حضرت عبداللہ اپنے سواری تو نیچے اترے نے مسلح بچھایا وضو بنایا 2 رکعت نفل نماز پڑھی ہے تے 2 رکعت نفل نماز پڑھ کے ہم دے نے یارو جوان پرا ٹر گیا ہے پر میں 2 رکعت نفل نماز پڑھی ہے اللہ پاک نے میرے دل نو قرار عطا کر دیتا ہے آؤ لوگو جس کر دے اندر بیٹی نفل نماز پڑھ دیئے اللہ دی قسمیں جدی 3 ننے منے ہاتھ چوکے 2 نفل پڑھ کے باپ لئی دعا کر دینا اللہ پاک دے باپ نو کدی نہ مراد نہیں کردا 24 گھنٹے بھیڑاں نو گندیاں گالاں کڈدا رہنا بھیڑاں نو تانے دینا بھیڑاں نو بوجھ سمجھنا شادی شدہ بہن جے تیرے گھر آ جائے تے تو نو بوجھ سمجھنا اور نہ شادی شدہ بہن جے تیری پردہ کر دی دیمدار ہے کدی ٹیلی فون کر کے دعا بھی کرا لے اگر بھیڑے 2 رکعت نفل پڑھ کے میرے لئی دعا کر دے اللہ تیرے ویر دی خیر کرے اور لوگوں میں نو رب العزت دی قسم جے اپنے گھراں چ ماحول بناؤ اپنی ماں نو کہو 2 رکعت نفل پڑھ کے دعا کر باپ نو کہو 2 رکعت نفل پڑھ کے دعا کر جے تیرا بیٹا نماز پڑھ دے تو انہوں در تے جا کے در کروان دی لوڑ نہیں اپنے بیٹے نو کہا بیٹا میں فلاں بیماری دی اندر فلاں پریشانی دی اندر میرا بیٹا 2 رکعت نفل نماز پڑھ کے میرے حق اندر دعا کر اور لوگوں کائنات دی اندر کوئی بیماری ایسی نہیں جے کائنات دے اندر کوئی اداسی ایسی نہیں جے کائنات دے اندر کوئی محرومی ایسی نہیں جے جیدہ حل اللہ پاک نے 2 رکعت نفل نماز اندر نہیں رکھیا علاج بالصلاۃ بھی کریا کر علاج بالنوافل بھی کریا کر کدی شفا لئی نفل پڑھیا کر رزق لئی نفل پڑھیا کر سکون لئی نفل پڑھیا کر ہاں دین و دنیا دی سعادت لئی نفل پڑھیا کر بڑی تو بڑی آفت آ جائے تے نفل پڑھیا کر آئیے میں بخاری چو ایک اور واقعہ بیان کرا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا توجہ آخری اہم باتاں جڑیاں میں پیسے خدمت کرنیاں چاہنا اور لوگو سیدنا جریج رضی اللہ تعالیٰ عنہ رحمہ اللہ رحمتاً واسعہ حضرت جریج اللہ دے ولی نے کون کہندہ وہابی ولیاں دا ذکر نہیں کر دے سنو لوگو اہل حدیث ولیاں دا احترام بھی کر دینے ولیاں نو سلام بھی کر دینے ولیاں نال پیار بھی کر دینے اپنیاں محفلہ اندر ولیاں دے واقعات بھی سنا دینے تومتاں تو باز آ جاؤ اختلافات تو باز آ جاؤ یہودی اکٹھے ہو گئے سکھ اکٹھے ہو گئے ہندو اکٹھے ہو گئے اور بریلویوں دیوبندیوں اہل حدیثوں میں رب دا واسطہ دے کے کہنا ایک دوجے تے تومتاں نہ لایا کر کدی کو کہندا وڈے بھرا دے برابر سمجھ دینے کوئی کہندا وہابی درود دے منکر نے کوئی کہندا جی وہابی ولیاں نو نہیں مندے اللہ دی قسم سفید جھوٹ ہے آؤ میں اللہ دے ایک نیک ولی دا تذکرہ سنانا ولی کنوں کہندے نے حضرت جریج رحمہ اللہ
اللہ دے بہت بڑے ولی اے او ولی ہے جس ولی دا تذکرہ میرے پیغمبر نے کیتا ہے ماں دے معاملے اندر ذرا پر غفلت ہو گئی ہے ماں دی گل منن اندر ذرا پر دیر ہو گئی ہے اللہ پاک نے ازمائش اندر مبتلا کر دیتا ہے نہ گالاں کڈیا کر ماں نو نہ پریشان کریا کر ماں نو اج اس بڈھی ماں نو ظالمہ تو کر کے بلانا تے گالاں کڈنا اجے تو ماں دے پیٹ اندر ہی سے تے تیری ماں نے ادوں دیاں امیداں لائیاں میرا پت جوان ہوئے گا تے مینوں حج کرائے گا میرا پت جوان ہوئے گا تے مینوں عمرہ کرائے گا اج اس باپ نہ 200 روپیہ دے بل دی وجہ تو لڑ دے جس باپ نے تیرے بچپن تو امیداں لائیاں نے میرا پتر جوان ہوئے گا میں گھر بہ کے کھاواں گا تے میرا پت کمائے گا اوے ماں باپ نو نہ ستایا جی اللہ دی قسم اللہ زندگی دا نور ہی ختم کر دیندا ہے جریج دے کولوں کمی ہو گئی جریج دے کولوں کوتاہی ہو گئی ازمائش آئی ہے ایک عورت نے انج بچہ چکیا دھیان میرے وال تے کہن لگی اے بچہ جریج دا ہے انہیں میرے نال زنا کیتا ہے انہیں میرے نال بدی کیتی ہے حضرت جریج دے تہمت لا دیتی ہے لوگاں نے نہ آؤ دیکھیا نہ تاؤ دیکھیا نہ تحقیق کی تھی حضرت جریج نو مار مار کے لہو لہان کر دیتا ہے حضرت جریج دا خیمہ بھی گرا دیتا ہے حضرت جریج نے یہ نہیں کیا میں ٹانگیں توڑ دوں گا مجھے جانتے نہیں ہو میں کرنی والا ہوں میں ترنی والا ہوں میں اڑا دوں گا پھوک مار دوں گا ٹانگیں توڑ دوں گا مجھے جانتے نہیں ہو میں رب کا ولی ہوں سیدنا جریج نے ایسی کوئی بات نہیں کہی خون دی اندر لت پت لہو لہان ہو چکے نے خیمہ گر چکے ہے خاک اندر مل چکے نے حضرت جریج اللہ دے ولی ایک ہی بات کر رہے نے اٹھائیے آج بھی بخاری دے صفحات دے اندر اس اللہ دے ولی دا واقعہ چمک رہے دمک رہے حضرت جریج رحمہ اللہ نے کیا ہے حضرت جریج فرماتے نے دعونی حتی اصلی دعونی حتی اصلی یار مینوں تھوڑی جی مہلت دے دیو مینوں وضو کر کے 2 رکعت نماز ہی پڑھ لین دیو مینوں 2 رکعت نماز پڑھ کے رب کولوں دعا کر لین دیو اللہ دے ولی نو نفلاں تے یقین ہوندا ہے اللہ دے ولی نو قیام تے یقین ہوندا ہے اللہ دے ولی نو سجدیاں تے یقین ہوندا ہے جدوں میں وضو بنا کے قیدی بن کے رب اگے کھلوواں گا میرا اللہ مینوں کدی خالی نہیں لٹائے گا حضرت جریج نے 2 رکعت نفل نماز پڑھی ہے بچے دے قریب آئے فتح فی بطنے ہی انجو دے پیڑ دے اندر آ کے ہاتھ مارے ہیں تے حضرت جریج نے بولو بچیا مینوں پتہ ہے دھند پیندے بچے نہیں بول دے پر بول بچیا تیرا باپ کیڑا ہے تے دھند پیندا بچہ بول کے کہندا ہے میرا باپ جریج نہیں میرا باپ دے فلاں جنگل دا چرواہا ہے میری ماں نے فلاں بندے دے نال بدی کیتی ہے اوے لوگو بڑی تو بڑی آفت آ جائے بڑی تو بڑی مصیبت آ جائے بڑی تو بڑی پریشانی آ جائے بڑی تو بڑی بیماری آ جائے سنو اہل حدیث پروگرام کیوں کراؤندا ہے اہل حدیث جلسے کیوں کراؤندا ہے صلاۃ النوافل یا عباد اللہ نفل نماز شوق نہ پڑھنا محبت نہ پڑھنا اللہ آفتاں مصیبتاں تو کڈ لیندا ہے تے اللہ رحمتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے کئیاں بزرگاں نوں میں سنے آندے نے قاری صاحب جوان پت دنیا تو ٹر گیا میں بے سہارا ہو گیا سنو لوگو جتھوں تک میری آواز جا رہی ہے اگر تیرا عقیدہ توحید و سنت مضبوط ہے اور تو حرام دا کاروبار نہیں کرتا نجائز کاروبار نہیں کرتا بانٹا نمبراں دی کمائی نہیں کھاندا سودی کاروبار نہیں کرتا اے نہ کیا کر میرے سر تے میرا بیٹا نہیں اے نہ کیا کر میرے سر تے میرا باپ نہیں میں اللہ دی عزت دی قسم اٹھا کے انا 2 رکعت نفل نماز پڑھن والا وضو کر کے مصلی بچھا کے رب دے سامنے چکن والا بندہ بے سہارا نہیں جے ہو سکدا اللہ رحمت دے فرشتے اتاردا ہے اچھا میں جیڑی جگہ تے جا کے بھی نفل دی گل کیتی ہے نا دھیان میرے وال تے مینوں باہر نوجواناں نے فون کر کے آکھیا شیخ تسی آندے ہو لمبے لمبے قیام کرنے نے لمبے لمبے رکوع کرنے نے سانوں تے ایک سپارہ بھی یاد نہیں ادھا سپارہ بھی یاد نہیں سانوں تے ایک رکوع بھی یاد نہیں دل ساڈا بھی کردا ہے کہ رب دے سامنے لمبے لمبے قیام کریے رکوع کریے آؤ نوجوانوں طریقہ میں بیان کر دینا ارادہ تسی کر لو طریقہ میں بیان کر دینا تیرا دل کردا ہے تو گھنٹہ گھنٹہ رب سامنے قیدی بن کے کھلوتا رہے تیرا دل کردا میں 2 گھنٹے قیام اندر کھلوتا رہاں تینوں ایک بھی سپارہ یاد نہیں ادھا بھی سپارہ یاد نہیں
طریقہ میں دسنا ارادہ تو کر لے پہلے پڑھیا کر سور پہلے ثنا پڑھیا کر پھر فاتحہ پڑھیا کر میرے مجمع دے اندر میرے بچے تو لے کے میرے بزرگاں تک ہر بندے نو قل ہو اللہ یاد ہے تے قل ہو اللہ 1 واری پڑھ 5 واری پڑھ 10 واری پڑھ 100 واری پڑھ 1000 دفعہ پڑھ قل ہو اللہ پڑھنا ہے اللہ جنت دے اندر محل بھی عطا کر دے قل ہو اللہ 1000 دفعہ پڑھیا کر آیت الکرسی 1000 دفعہ پڑھیا کر قل اعوذ برب الفلق 1000 دفعہ پڑھیا کر قل اعوذ برب الناس بار بار پڑھیا کر یار جے کچھ نہیں آوندا تے ہی پڑھیا کر ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے رفع الیدین کرنے والو آمین بالجہر کہنے والو پیرا پیر ملانے والو نبی پاک دی سنت کٹ مرنے والو یہ بھی میرے پیغمبر کی محبوب سنت ہے یہ بھی میرے پیغمبر کی نادر سنت ہے یہ بھی میرے پیغمبر کی پسندیدہ سنت ہے۔ میرے پیغمبر اللہ دے سامنے کھڑے نے تے ساری ساری رات قرآن دی ایک ایک آیت دی تلاوت ہی کر دے جا رہے ہیں کچھ نہیں سمجھ آؤں کی کرنا ہے ربنا آتے نہیں پڑھ نہیں پتہ لگدا کی پڑھنا ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ آؤ لوگو نفل نماز دے نال علاج کرو نفل نماز دے نال رب راضی کرو نفل نماز دے نال اپنے حالات بہتر کرو۔ احباب گرامی قدر حضرت انس دے بارے میں پڑھیا بصرے دی اندر انہاں دی زمین تے قید سالی دی وجہ تو زمین برباد ہو گئی کسی نے کہا حضرت تہاڈی زمین برباد ہو رہی ہے تے قید سالی دی وجہ تو زمین دا ستیہ ناس ہو گیا کچھ کر لو۔ حضرت انس رضی اللہ تعالی نے کی کیتا ہے مدینیوں چلے بصرے آئے آ کے وضو بنایا وضو بنا کے مصلی بچھایا اللہ اکبر کہہ کے نماز نیتی ہے 2 رکعت نفل نماز پڑھی ہے تے ہاتھ آسمان وال چکے نے ہاتھ تھلے نہیں کیتے رب نے رحمت دی بارش نازل کر دیتی ہے۔ کسے کہانیاں سنانا میری عادت نہیں تو میں کہ صحیح واقعہ سنانا تاکہ تہاڈا یقین اور مضبوط ہو جائے۔ 2 رکعت نفل نماز دی برکت نال اللہ پاک دی قسم اللہ ناممکن معاملے ممکن کردا ہی اگر باپ دا مسئلہ ہے بیٹی دا مسئلہ ہے یا گھر دے اندر کوئی بھی مسئلہ ہے گھر دے اندر بار بار وضو کر کے 2 رکعت نفل 2 رکعت نفل 2 رکعت نفل اللہ دے کول دعا کر 2 رکعت نفل جدن انشاءاللہ تعداد نفلاں دی درجناں دے اندر چلی گئی سینکڑیاں دے اندر چلی گئی تیری زندگی دا معمول بن گیا۔ اللہ تبارک و تعالی بندے دے دل دیاں آساں مراداں نہیں توڑ دے۔ امام البانی نے اس واقعہ نو سلسلہ حدیث صحیحہ چ نقل کیتا ہے سونے دے درود پڑھو میں واقعہ سناواں جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے چند بندے تھیان میرے وال تھیان میرے وال بنی اسرائیل دے چند بندے قبرستان دے قریب تو گزر رہے نے گزردیاں کہن لگے یار انج کرنے یا 2 رکعت نفل نماز پڑھنے یا تے نماز پڑھ کے اللہ نو کہنے یا اللہ کو مردہ باہر کڈ سانو کو قبر دے حالات دسے سانو کو موت دے بارے دسے اللہ اللہ اللہ۔ نبی پاک نے سچا واقعہ سنایا بنی اسرائیل دا انہوں نے 2 رکعت نفل نماز پڑھی ہے انی طاقت انی قوت نفل نماز اندر انہوں نے 2 رکعت نفل نماز پڑھی ہے رب کو دعا کی تھی ہے۔ نبی پاک فرماندے نے کہ حبشی مردہ جڑا انج کفن چو باہر قبر چو باہر نکلے ہے انہیں قبر دے حالات بیان کیتے نے تے نالے کہندا ہے اوے نوجوانو مینوں مرے نو سال ہو گیا جے مینوں قبر چ پیا نو سال ہو گیا جے موت آئی نو سال ہو گیا جے اجے بھی میں قبر دی حرارت محسوس کرنا اجے بھی میں قبر دی تپش محسوس کرنا اجے بھی میں قبر دے اندر موت دی لو محسوس کرنا۔ نبی پاک نے فرمایا انہیں قبر دے حالات دسے موت دا دسیا دے قبر دے اندر واپس چلا گیا۔ آؤ لوگوں میں بیان کی کرنا چاہنا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِیرَةٌ وا قربان میں تے قرآن تیری آیتاں دیکھ کے حرف تو قربان جاواں اللہ کہندا منافق بندہ نفل نہیں پڑھ سکدا تنہائی دے اندر منافق بندہ رب سامنے نہیں کھلو سکدا منافق بندے دا قیام لمبا نہیں ہو سکدا منافق بندے دا رکوع لمبا نہیں ہو سکدا منافق بندے دا سجدہ لمبا نہیں ہو سکدا منافق تے نفل نماز بہت گراں گزر دی ہے بہت بھاری گزر دی ہے۔ فَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ انی
اتنی برکت ہے نفل نماز دے اندر. سنو لوگو رب دا قرب بھی ملدا ہے. سنو لوگو بندہ شکر گزار بھی بندا ہے. اج میں جڑا جملہ دے کے جا رہا نا توجہ دے نال سن لو. اوے ڈاکٹراں کو علاج کرانے والوں, یونانی علاج کرانے والوں, علاج بالغذا کرانے والوں, علاج بالدعا کرانے والوں, آج تو بعد اپنے گھراں چ علاج بالصلاۃ بھی شروع کرو, علاج بالنفل بھی شروع کرو. کچھ نہیں سمجھ آ رہا, سب نے جواب دے دیتا ہے. کہ اپنی بیوی نو, کہ اپنی والدہ نو, کہ اپنے والد نو وضو کر کے نفل بنا کے اللہ دے کولو دعا کرو, اللہ شفا تا کر دے. باہر صورت میں درجنہ باقیات چھوڑ کے جڑی چوتھی بات بیان کرنی چاہنا, انی طاقت ہے نفل نماز دے اندر. کل قیامت والے دن بندے دا اعمال نامہ انج اللہ پاک دی بارگاہ دے اندر جدوں کھل جائے گا. حدیث پاک اندر میں پڑھیا ہے کئیاں بندیاں دیاں نمازاں کٹ گئیاں, توجہ توجہ توجہ, کئیاں بندیاں دیاں نمازاں گڑیاں تے کٹ گئیاں. فرشتے کہندے نے اللہ دیاں نمازاں کٹ گئیاں, دسو اینو جہنم دے اندر سٹنا ہے, دسو اینو عذاب کرنا ہے, دسو اے دے بارے کی فیصلہ کرنا ہے. اللہ پاک فرماندے نے انظروا الی عبدی هل له من تطوع فاکملوا له ما نقص من فریضته. او میرے فرشتو اینو عذاب بھی نہیں دینا, اینو جہنم بھی نہیں دینی. اے دیاں فرض نمازاں کٹ گئیاں نے, اے دے نفل چیک کرو, میرا بندہ کتے نفل تے نہیں پڑھدا رہیا. ہاں ہاں اللہ اے نفل پڑھدا رہیا ہے. اللہ فرماندے نے فرشتو اج فرضاں دی کمی میرے بندے دے نفلاں دے نال پوری کر دیو. سبحان اللہ. یار جے فرضاں دی کمی نفلاں نہ پوری ہو سکدی ہے, پھر دنیا تے بھی ساریاں کمیاں پوریاں ہو سکدیاں نے. میں اپنی یوتھ فورس دے نوجواناں نو مخاطب کرنا چاہنا, تسی دل برداشتہ نہ ہویا کرو, پریشان نہ ہویا کرو. 2 رکعت نفل نماز پڑھ کے جس رب واسطے انیاں محنتاں کر دے جے, تے جدوں نفل نماز نہیں تو تے اے ہی کیا کرو, 1000 وری کہو, 2000 دفعہ کہو, پون گھنٹہ گھنٹہ کھلو کے کہو, انما اشکو بثی و حزنی الاللہ, انما اشکو بثی و حزنی الاللہ. حضرت عمر پڑھ دے نے تے راتاں گزر جاندیاں نے. آؤ لوگوں میں ایک 5واں فائدہ بیان کرا. اے مسند احمد اندر میں واقعہ پڑھے ہے, جدن دا واقعہ پڑھے ہے اللہ دی قسمیں کسے بیماری بھی پریشان نہیں جے کیتا, کسے اداسی بھی بے قرار نہیں جے کیتا. جدوں دا واقعہ پڑھے ہے زندگی دے سارے غم بھول گئے. اے نا ننا منا بچہ ایویں 10-12 سال دی عمر ہے, میرے پاک پیغمبر علیہ السلام نو وضو کراندا ہے, میرے پاک پیغمبر دیاں خدمتاں کردا ہے. واہ سبحان اللہ. خدمتاں کردیاں ایک دن میرے پیغمبر نے آکھیا آلہ کا حاجہ, اوے بچیا کوئی لوڑی کوئی ضرورت ہی تے دس دے. نبی پاک دا خیال سی کہ گھر چ ستو مکے ہون گے, کوئی گندم آٹا مکیا ہوئے گا, کوئی پانی نہیں ہوئے گا, چلو میں کوئی ستو آٹے دا اہتمام کر دیاں گا. تے ننا منا بچہ بول کے کہنے لگا ہاں اللہ دے نبی میری ایک حاجت ہے. پوچھیا کیڑی حاجت ہے؟ اللہ اکبر کبیرہ. کہنے لگا اللہ دے نبی انتو شفع علی یوم القیامہ. سبحان اللہ. ایک ہی میری حاجت ہے, سونیو قیامت والے دن آواں تے میریاں سفارشاں کر دیا جے. اور نوجوانوں تیری عمر 20 سال ہے, 25 سال ہے, 30 سال ہے, 35 سال ہے, تو نے آخرت کو فراموش کر دیا, اللہ کی عدالت کو بھلا دیا, اللہ کے کٹہرے کو بھلا دیا. جب نیک پاک ولی نبی چھوٹے بڑے سب کہہ رہے ہوں گے رب نفسی رب نفسی رب نفسی, آج کس بدی بدکاری نے تجھے آخرت سے غافل کر دیا؟ ننے منے بچے دی فکر کی ہے, سونیو قیامت والے دن سفارش کر دیا جے. تے جدو بچے نے جواب دیتا ہے تے نبی پاک دا بھی ایمان تازہ ہو گیا ہے. تے نبی پاک نے سب تو پہلے پوچھے ہے من علمہ کا حاضا, دس تینوں اے سوال کنے دسے ہے؟ تیرے دل چ سوال کنے پایا؟ او ماں پیو بچیاں دی تربیت کرو. جے گانے سنو گے تے مت سمجھو بچے قرآن پڑھن گے, جے گالاں دو گے تے مت سمجھو بچے نوافل پڑھن گے. ویکھ لو تربیت کنی ہے. میں قربان جاواں بھابیاں دا بچہ بول کے کہنے لگا سونیو میرے دل چ کنے پایا؟ علمنی ربی. سبحان اللہ.
اللہ مانی ربی میرے دل چ میرے رب نے پایا ہے۔ اور نوجوانوں اکھ چ حیا ہوے تے خدا دی قسم اللہ دل چ بڑا نور پیدا کردا جے، رب دل چ بڑی توفیق پیدا کردا جے، رب دل دے اندر بڑی روحانیت پیدا کردا جے، رب دل دے اندر اپنی بڑی محبت الفت اور عقیدت پیدا کردا جے۔ کہن لگا میرے دل چ میرے رب نے پایا ہے۔ نبی پاک فرماندے نے جے قیامت نو میری شفاعت چاہیدی ہے او بچیا چھوٹی عمر ہے تے نفل نماز شروع کر دے، نفل شوق نہ پڑھیا کر، اللہ کل قیامت والے دن میری سفارش عطا کرے گا۔ ویسے میں بابا جی تانوں ایک گل پوچھنا، تہاڈی عمر 60 سال تے 70 سال ہو گئی ہے، دھیاں وی تہاڈے بوئے تے دکھ لے کے آئیاں ہون گیاں، پتر بھی تہاڈے نال کوئی گلا شکوا کر لیندے ہون گے۔ کنی ک واری اپنے پت نو کہا ای بچیا میں کی کر سکنا، مینوں غم نہ سنایا کر، میری کمر ٹوٹ جاندی ہے، میریاں تے رات دیاں نینداں وی اڈ جاندیاں نے، پتر مینوں غم نہ سنا، وضو کر لے، مصلا بچھا لے تے 2 رکعت نماز پڑھ لے، اپنے رب نال جا کے گلاں کر لے۔ آؤ میرے بزرگو، اگر اسی اپنی دھیاں دی تربیت نہیں کران گے، بچیاں دی تربیت نہیں کران گے، حالات تواڈے سامنے نے، بے حیائی تواڈے سامنے میں، دشمن تواڈے سامنے نے، بم دھماکے تواڈے سامنے نے، افراتفری تواڈے سامنے میں، لڑائی جھگڑا تواڈے سامنے میں۔ آؤ لوگوں میں ایک چھٹا فائدہ بیان کراں، میرے مجمع اندر ذرا بہار تے پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی بیان فرمایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، میں اختصار کرنا چاہنا چونکہ عصر دی نماز دا وقت ہو چکے ہے۔ آؤ لوگوں میں ایک اور فائدہ بیان کراں، اگر چاہندے ہو اللہ جنت دے اندر درجے بلند کر دے، اللہ گناہ معاف کر دے، نفل نماز پڑھیا کر، گناہ دی معافی منگیا کر۔ اے جے میرے ویریو چھٹا فائدہ، جڑا 2 رکعت نفل نماز پڑھ کے گناہاں دی معافی منگدا ہے، آندا اللہ میں بھول گیا، اللہ فرماؤندے نے میں گناہ ہی معاف نہیں کردا، میں زندگی دے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر دینا وا۔ مینوں ایک واقعہ یاد آیا، میں سنانا۔ ہارون الرشید دی بیوی ہے ملکہ زبیدہ، یہ نا ایک نہر زبیدہ، علماء کرام نو پتہ ہے جڑے تاریخ دیاں کتاباں پڑھ دے نے، ملکہ زبیدہ بیت اللہ دے حج نو گئی، توجہ میرے بال، جدوں بیت اللہ دے حج نو گئی تے انہیں ویکھیا ہے لوگاں نے مشکاں دے اندر پانی چکیا ہے، مشکیدیاں دے اندر پانی چکیا ہے، وضو واسطے پانی نہیں ملدا، غسل واسطے پانی نہیں ملدا، پین واسطے پانی نہیں ملدا، تے ملکہ زبیدہ کہندی ہے عرفات دے میدان دے اندر نہر دا اہتمام کر دیو۔ لوگاں نے دسیا ملکہ بڑا خرچہ آئے گا، تقریباً عرفات تو 35 کلومیٹر تو پھر نہر چلے گی، پہاڑاں نو توڑ دے میدان عرفات چ نہر آئے گی، اے دے واسطے خرچہ بڑا چاہیے۔ ملکہ کہندی ہے اللہ دے مہماناں نو پانی پلان دا اہتمام کر دیو، نہر کھود دیو، ایک سٹ مارو گے، 1 دینار 1 سٹ تے خرچہ بھی آئے گا تے زبیدہ وہ بھی ادا کر دے گی۔ اللہ دے پرونیاں واسطے اوے دین دے کماں چ رکاوٹ نہیں پائی دی، دین دے کماں دے اندر پیسے دی فکر نہیں کری دی، دین دے کماں دے اندر وقت دی فکر نہیں کری دی۔ تیری موجودہ کرنسی دے مطابق ملکہ زبیدہ نے 4 ارب روپیہ خرچ کر کے نہر زبیدہ دا اہتمام کیتا ہے۔ جدوں نہر زبیدہ بن گئی، حاجی پانی پی رہے نے، حاجی وضو کر رہے نے، حاجی غسل کر رہے نے، عرفات دے میدان اندر پانی وافر ہے۔ آج بھی نہر زبیدہ نے نشانات بعض پہاڑاں تے موجود نے۔ ملکہ زبیدہ فوت ہوگی، گل تے غور کریو، خواب دے اندر کسے نے ویکھیا ملکہ زبیدہ نو بڑی پیاری حالت دے اندر ہے۔ البدایہ والنہایہ دے اندر امام ابن کثیر نے واقعہ نقل کیتا ہے تے پوچھیا زبیدہ اللہ نے تے تینوں شان ہی بڑا دتا ہوئے گا، ایتھے تے کوئی کتے نو پانی پلاوے تے رب جنت دے دیندا ہے، تو تے حاجیاں نو پانی پلاؤ دا اہتمام کر کے گئی ہیں۔ زبیدہ فرماندیاں نے او تے عمل جو کیتا سو کیتا، مینوں اللہ نے ایک عمل دی وجہ تو ہی معاف کر دیتا ہے۔ جدوں رات نو میں اپنے بستر تے سوندی ساں تے اللہ دی کبریائی بڑائی جلالت نو سامنے رکھ کے 2 رکعت نفل نماز پڑھ کے لیٹ دی ساں، کدی بھی بستر تے نہیں لیٹی جنی دیر تک 2 رکعت نفل نماز نہیں پڑھی۔ اللہ نو میرا عمل اتنا پسند آیا ہے، اللہ نے سارے پاپ معاف کر دیتے نے تے رحمتاں دے سارے دروازے ہی کھول دیتے نے۔ یار میں ایک محبت نہ سوال کرنا، تیری عمر 20 سال 25 سال 50 سال ہوئے گی،
کوئی 2 رکعت تیرے کو ایسیاں بھی موجود نے تو 2 گھنٹے لا کے 2 رکعتاں پڑھیاں ہون اج موت آ جائے کوئی ریچ لا کے کوئی 1 بھی رکعت چج نہ پڑھی ہو کوئی 2 نفل بھی شوق دے نال پڑھے رہی نہیں پڑھے تھے آؤ لوگو اہل حدیث انتشار دا قائل نہیں اہل حدیث فرقہ وریت دا قائل نہیں اہل حدیث تو انو دربارہ مزارانہ نہیں جوڑ دا انہا کڑیاں چھلیاں نہیں جوڑ دا اہل حدیث دی دعوت دعوت قیام ہے دعوت رکوع ہے دعوت سجدہ ہے دعوت تشہد ہے دعوت نماز ہے دعوت نفل ہے اگر تو چاہنا رب زندگی پر دے پاپ معاف کر دے نفل نماز پڑھ رب گناہ معاف کر دے آئیے میں ایک 7واں فائدہ بیان کرا اگر تو چاہنا اللہ جنت دے اندر تیرے درجے بلند کر دے نفل نماز کثرت نہ پڑھ اللہ جنت بھی عطا کرے گا تے اللہ جنت دے اونچے درجے بھی عطا کرے گا صرف 2 حدیثاں سنا کے میں اجازت چاہنا حضرت بلال میرے نبی پاک جدوں بھی جنت گئے معراج دا واقعہ نہیں بلکہ میں بخاری شریف اندر پڑھے ہے جوامع مسانید اندر پڑھے ہے میرے پیغمبر جدوں بھی خواب دی اندر جنت ویکھیے اپنے سامنے بلال نو ویکھے ہے ایک دن فجر دی نماز پڑھا کے نبی پاک نے جو باؤں ہی پھڑ لیا آپ کہندے نے بلال اوے تو کیڑا عمل کرنا ہے جدوں بھی جنت گیا تینوں میں اپنے سامنے ویکھ کے آیا جدوں بھی جنت گیا میں تینوں سامنے ویکھیا ہے حضرت بلال نے یہ نہیں کہا اللہ کے پیغمبر آپ کو نہیں علم میرے پاس نوری علم ہے آپ کو نہیں علم کہ میں چلے کاٹتا ہوں آپ کو علم نہیں کہ میں قبرستان میں اپنی ٹانگوں کو لٹکا کے چلے کاٹتا ہوں میرے پاس نوری علم ہے میں کرنی والا دھرنی والا ہوں نانا سیدنا بلال نے میرے پاک پیغمبر نو جواب کی دیتا ہے کہ انہیں اللہ دے پیغمبر میں نو کسے اپنے عمل تے کوئی ناز نہیں کسے اپنے عمل تے کوئی امید نہیں صرف میں نو 2 گلاں یاد نے اللہ دے پیغمبر جدوں بھی وضو کرنا 2 رکعت نفل نماز پڑھنا ما عظمت قط الا وصلیت رکعتین للہ جدوں میں اذان آنا 2 رکعت نفل نماز پڑھنا آقا فرماندے نے او بلال نفلاں نالے نہ پیاری نفلاں چینا دل لالے آئی نفلاں نالے نیا محبتاں کرنا ہے چلتا مدینے دی گلیاں چیں تے تیرے چلن دی آہٹ اللہ دے جنت اندر جا رہی ہے آؤ لوگو جے جنت درجے چاندے جے جنت مقام چاندے جے نفل نماز آخری حدیث سننا میں اجازت چاہنا بلوغ المرام باب التطوع دے اندر میں پڑھیا ہے میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دی ایک بچہ خدمت کردا ہے خدمت کردیاں نا ماڑے بندے نو کدی پوچھ لیا کرو اور رفل دیان کرنا لے ہو آمین بالجہر کرنا لے ہو کسے نو ماڑا سمجھ کے اگنور نہیں کریدا پریشان نہیں کریدا ویکھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یہ بھی سنت ہے آپ پوچھ دیں پتر تیری کوئی لوڑ کوئی تھوڑ کوئی ضرورت اپنے ماں تحت ماڑے بندے نو پوچھ لینا چاہیے تیری کوئی ضرورت ہوئے تے دس دے لوڑ ہوئے تے دس دے نبی پاک فرمان لگے بھی تیری کوئی ضرورت ہے تے پہلے نے آکھیا سی اللہ دے نبی میری سفارش کرنا تے انہیں کی آکھیا ہے اسالو کا مرافقتک فی الجنہ سونے ہو جنت بھی چاہی دیئے تے جنت دے اندر تواڈا ساتھ بھی چاہی دائے چوپڑیاں نالے سارے بولو چوپڑیاں نالے کسی یونیورسٹی دا پڑھیا نہیں کوئی 30-35 سال عمر نہیں ہے میں 14-15 سال عمر ہے آندھا سونے ہو جنت بھی چاہی دیئے تے جنت دے اندر تواڈا ساتھ بھی چاہی دا ہے میرے نبی پاک نے نہیں کیا جا جے اے انہا کوئی چاہی دا نہ پہلے آپ نے بھی نہیں فرمایا کہ میرنا دے جنت نبی نوح نے ہونا ہے میرنا دے نبی ابراہیم نے ہونا ہے میرنا دے عیسیٰ موسیٰ حضرت داؤد و سلیمان زکریا و یحییٰ ہونگے بیٹا کوئی اور چیز میرے کو مانگ جنت دے اندر تینوں شان میرنا نہیں مل سکتا میرا کمانڈ نہیں مل سکتا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بچے دا دل نہیں توڑیا کہ میں توڑن جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا اور سیرت النبی سننے والوں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے او میرے بیٹا جے جنت بھی چاہی دیئے تے میرا ساتھ بھی چاہی دے فَإِنِّي بِكَثْرَةِ السُّجُودِ نفل زیادہ پڑھیا کر تے نفل شوق نہ پڑھیا کر شوق نہ نفل پڑھنا تیرا کام میں اللہ جنت بھی عطا کرے گا تے جنت اندر میرا ساتھ بھی عطا کرے گا
विच जन्नतां दे अजब नज़ारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे ओदियां रहमतां दे चलदे फवारे होणगे जियो किड्डा सोहना वेला दिल बहार होएगा जिदों जन्नत विच सोहणे दा दीदार होएगा। मैं कोई गल नहीं करदा नौजवाना तवज्जा राती सौण लगा अपने आप वाल वेख के खुद ही फैसला करी तेरी अख इहो जी है कि नबी पाक दी जियारत कर सके त्या तू इस अख नू इस काबिल छोड़िया कि नबी नू वेख सके। मैं कोई फतवा नहीं लाउंदा मगरब तुहाडियां बच्चियां नू बगैरत बेहया बनाना चाहता है नफल खोने चाहता है मगरब नू पता है यहूदी नू पता है तुहाडे दुश्मन नू पता है जे रातां नू इन्हां दे जवान रब सामने रोण लग पे साडा ते बेड़ा गर्क हो जाएगा तेरी रात बर्बाद करने वास्ते तैनू नफलों तो दूर करने वास्ते। अज वेख ला पैकेज भी ने नेट भी ने सहूलतां भी ने मैं नहीं कहंदा पूरे नारोबार नू बदल मैं नहीं कहंदा पूरे बद्दो मल्ली नू बदल इन्नी ते गल कहण दा हक दे ना कम अज कम अपनी जात नू बदल नफल पढ़िया कर इशराक पढ़िया कर रब दे सामने दुआ करिया कर ते नतीजा की निकलेगा विच जन्नतां दे अजब नज़ारे होणगे ओदियां रहमतां दे चलदे फवारे होणगे ओ किड्डा सोहना वेला दिल बहार होएगा ओ किड्डा सोहना वेला दिल बहार होएगा जिदों जन्नत विच सोहणे दा दीदार होएगा। इत्थे झुकन वाले चेहरे उथे सारे होणगे इत्थे झुकन वाले चेहरे उथे सारे होणगे विच जन्नतां दे अजब। आओ लोगो इलाज बिन नफल इलाज बिस सलात कदी ना कल्ले समझिया जे बस दो काम ज़हन च रखो जे आ छल्ले कड़े तवीज़ इन्हां चक्करां च नहीं ना पै तुहानूं रब ते तवक्कल है ते कारोबार च हराम नहीं फिर नफल पढ़ना तुहाडा काम है जो मंगते जाओगे रब अता करदा जाएगा। क्यों जी इंशाअल्लाह पूरी तकरीर च तुसी नहीं बोले होनी बोल पाओ इंशाअल्लाह नफल शफल पढ़ोगे ना कोई अगे लोगों नूं दसोगे ना हाथ चुको एक दुआ करा तुहाडे लई जेड़ा इंशाअल्लाह पहले भी शौक ना पढ़दे हो इंशाअल्लाह आइंदा भी शौक ना पढ़ोगे। या अल्लाह जिन्हें हाथ चुक के वादा कर लिया मैं तेरे दीन दा मुसाफिर दुआ करना ओनू काबातुल्लाह दे सामने नफल पढ़न दी तौफीक अता फरमा। अल्लाह जिन्हें हाथ चुक के वादा कर लिया रोज़ा तो मिन रियादिल जन्नत दे नफल नसीब फरमा। या इलाहल आलमीन साडे जिहा गुनाहगार कोई नहीं खताकार कोई नहीं पर मालका साडे दिल दी ख्वाहिश पता की है वुज़ू दी हालत च मौत दवी ते मौत तो पहली नमाज भी अल्लाह बाजमात पढ़न दी तौफीक अता फरमा। लोगो असी तुहाडा माल गलत तरीके ने नहीं जे बटोर दे 250 दा तवीज़ 500 दा तवीज़ 1000 दा तवीज़ असी गलत तरीके ना तुहाडे माल नहीं जे बटोर दे छल्ले कड़े धागियां दे चक्करां च नहीं जे पाउंदे। तुहाडे नबी पाक ने कुरान पाक ने जिहड़ा दुखां दा इलाज दस्सिया है कामयाबी दा राज दस्सिया है ओही अहले हदीस ने बयान कीता है। अल्लाह दे हुजूर मैं दुआ करना जो सुनिया सुनाया अल्लाह अपनी रहमत दे नाल ओहदे ते अमल दी तौफीक अता फरमा। मौलाना साहब मेरा बेटा हाफिज जमशेद वफात पा चुका है अल्लाह अकबर। या अल्लाह हाफिज बेटा दुनिया तो टुर गया अल्लाह इस बच्चे दी कबर नूर ना भर दे अल्लाह इस बच्चे दी कबर नूर ना भर दे। अजीम शान इस्तेहकाम पाक जी इस्तेहकाम पाकिस्तान कॉन्फ्रेंस अल्लाह दी तौफीक दे नाल तहसील जफरवाला दे अंदर जामिया हरमैन जफरवाला दे अंदर बहुत बड़ी तरीक साज कॉन्फ्रेंस हो रही है जिहदे च सैयद मोहम्मद सिबतैन शाह नकवी कारी अब्दुल रहीम कलीम मोहम्मद इब्राहिम मोहम्मदी फैसल अफजल शेख राणा मोहम्मद शफी खान पसरूरी बहुत बड़े उलमाए कराम माशाअल्लाह हर एक दा अंदाज अपने नालों बेहतर और निराला है। ये खिताबात होंगे सारे साथी इत्थे पहुँचो। एक गल ध्यान ना सुन लो ये कबूलीयत का तकरीबन वक्त शुरू हो गया तो दुआ वरी ना काले ना पिया करो जो अल्लाह पाक दे कोलों मजदूरां ने दिहाड़ी लैनी दिहाड़ी लैन का टाइम आ गया कई बंदे काले पै जाते हैं शौक दे नाल यकीन दे नाल। एक भाई ने कहा बीमारां लई दुआ करो सारे मेरे भाई जिथों तक आवाज़ जा रही है बल्कि मेरे इंतजामिया के यूथ फोरस के बच्चे भी दुआ के अंदर जरूर शरीक होवो। मैं दुआ करना जिन्होंने ने अज का प्रोग्राम रखे है अल्लाह माल जान औलाद अंदर बरकता फरमाए। चौधरी नज़ीर असद साहब इस इलाके की बड़ी साले शख्सियत ने प्यारी शख्सियत ने
وہ جتھے بھی نے اللہ پاک انہاں تے سکینت نازل کرے اللہم انزل علیہ سکینت من السماء اللہم ایدہ بروح القدس اللہم ایدہ بروح القدس دعا دی اندر سارے ساتھی شریک ہو جو دعا دا جدو کو کوے ہو دعا کرنی چاہی دیئے اللہ مسافر دی دعا رد نہیں کر دے تے میں نوجوانہ دی خدمت بھی گزارش کرانگا بچیو دل برداشتہ نہ ہویا کرو جیڑا عمل بھی رب واسطے کر دے جے اللہ تو انہوں دنیا تے بھی اجر دے گا اللہ تو انہوں آخرت والے دن بھی اجر عطا کرے گا سارے ساتھی دعا کر لو اللہ ملک دے حالات بھی بہتر کرے اللہ بیمارانو بھی شفا عطا کرے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انا نسألک بأن لك الحمد لا إله إلا أنت الحنان المنان بديع السماوات والأرض ذو الجلال والإكرام الحي القيوم اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم صل على محمد وعلى آل محمد الله لا إله إلا هو الحي القيوم لا تاخذہ سنۃ ولا نوم اے میرے اللہ جتھوں تک میری آواز جا رہی ہے جنہیں جنہیں ہاتھ چکے نے اللہ انہاں نو بیت اللہ دے حج نصیب فرما اللہ انہاں بیت اللہ دے حج نصیب فرما اللہ انہاں بیت اللہ دے عمرے نصیب فرما میدان عرفات دی حاضری نصیب فرما یا اللہ تیرے نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ تنہائی چ 2 نفل پڑھدا ہے تو 27 نفلاں دے برابر ثواب دینا ہے اللہ سانو تنہائی چ نفل پڑھن دی توفیق عطا فرما اللہ تنہائی دے نفل نصیب فرما سنتاں تے وتر دی محبت نصیب فرما اے میرے اللہ جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے انہاں دیاں قبراں جنت دے بغیچے بنا اللہ جد کول ماں نہیں او دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا جد کول باپ نہیں او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا حافظ بچے جمشید دی چٹ پڑی ہے تے اللہ یا اللہ بے قراریاں دل اندر آ گئیاں نے سونے اللہ اس بچے دی قبر نو جنت دا بغیچہ بنا کہ دے ماں باپ نو صبر جزیل عطا فرما اے میرے اللہ جڑے بیمار نے اپنی رحمت دے نال شفا عطا فرما کسے دی ماں بیمار ہے کسے دا باپ بیمار ہے کوئی آپ بیمار ہے اللہ سونیا اپنی رحمت نال بیماراں نو شفا عطا فرما اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں چنگے مندے گندے لبڑے جے ہو جائے اللہ تیرے بندے اللہ بچیاں تو لے کے بوڑھیاں تک جتوں تک میری آواز جا رہی ہے اللہ سبنا دے گناہ معاف فرما اللہ انہاں دے گھراں نو خوشیاں نال مالا مال فرما اللہ تانوں تہاڈی عزت دا واسطہ جلالت دا واسطہ کبریائی دا واسطہ ساری زندگی اللہ کسے دا محتاج نہ کریں اللہ کسے محلے دار دا محتاج نہ کریں کسے پنڈ والے دا محتاج نہ کریں اللہ تھی پت دا بھی محتاج نہ کریں بڑے بڑے پیارے سونیاں داڑیاں والے بزرگ اللہ تیرے نیک ولی بھی آئے نے اللہ ساڑا ساریاں دانا قبول کر کے اللہ ساڑے گناہ معاف فرما اے میرے اللہ جنہ پینا کو ویر نہیں ویرے عطا فرما نرینہ اولاد عطا فرما کئی میرے نوجوان بڑے بے قرار نے اور نوجوانوں نفل پڑھ کے آپ دعا کریا کرو اے میرے اللہ جنہ کو بیٹے نہیں بیٹے عطا فرما اللہ جنہ پینا کو ویر نہیں اللہ ویرے عطا فرما اے میرے اللہ سانو کرانچ نفل پڑھن دی توفیق عطا فرما یا الہ العالمین ساڑھے ملک دے حالات بہتر فرما بم تماکیاں تو محفوظ فرما ہر قسم دے شرک گنڈے پراپو گنڈے ہتھ کنڈے تو بچا کے اللہ نفلان دے ذریعے مدد منگن تے لین دی توفیق عطا فرما یا اللہ جے دے دل چ جو بھی نیک خواہش ہے اللہ سارے میرے جا گناہگار تے نہیں بڑے بڑے نیکوکار بھی مجمع اندر بیٹھے نے اللہ سونے ساڑے دل دیاں آساں پوریاں کر دے
اول معافی آخر معافی وسط معافی اللہ سانو معاف کر دے اللہ تسی بڑے بڑے گناہگار بخش دیتے ہیں اللہ سانو معاف کر دے جیڑا میرا پرا روٹی بوٹی کاروبار والوں پریشان ہے اللہ عزت دی روٹی نصیب فرما عزت والا کاروبار نصیب فرما اللہ کئی بزرگ نمازاں پڑھ دے داڑھی دے وال سفید ہو گیا بیماریاں نے گھیرا پا لیا اللہ اپنی رحمت نہ شفا دے دے اپنے فضل نہ شفا دے دے اے اللہ زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے اللہ زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے اللہ جڑے نوجوان بزرگ تیرے دین واسطے نسے پھر دینے پجے پھر دینے اللہ انہاں دے قدم قدم تے برکتاں فرما اللہ انہاں دے بول بول تے برکتاں فرما اللہ سانو دکھلاوے ریاکاری تو محفوظ فرما ساڈے عمل اللہ ساڈی آخرت واسطے محفوظ فرما یا اللہ جو مانگ لیا دے دے جو نہیں مانگ سکے تسی ساڈے لی بہتر سمجھ دیو اللہ سانو وہ بھی نصیب فرما اے میرے اللہ اپنے خاص فضل و کرم دے نال سانو آج دے پروگرام دیاں برکتاں نصیب کر دے رحمتاں نصیب کر دے اور اللہ سانو آج دے پروگرام جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما دے بالخصوص اے میرے اللہ اپنی خاص رحمت دے نال فضل دے نال سانو بغیر حساب دے جنت عطا کر چھڑی اللہ اسی حساب نہیں دے سکدے بڑے گناہگار ہی دنیا تے حساب دے چھڑ دے ہیں ساڈے جہا پاپی گناہگار کوئی نہیں مالکا جے ساڈے عقیدے دی غیرت پسندی اسی تو ہیچ شرک نہیں کر دے تے بدعت نو نبی دی سنت دے نیڑے نہیں ہون دیندے مالکا جی عقیدے دی غیرت پسندی تے ساڈے بیڑے پار کر دے ساڈی دنیا بھی بہتر کری ساڈی موت بھی بہتر کری اللہ ساڈی قبر بھی بہتر کری ساڈا حشر بھی بہتر کری سانو جنت نبی پاک دا گوان نصیب کری جنہ میرے پائیاں 2 رکعت نفل نماز دی اللہ فضیلت سنی ہے جدوں موقع ملے جتھے ملے نماز 2 رکعتاں پڑھ چھڈو اللہ سانو شوق نہ پڑھن دی توفیق دے دے ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا لا تردنا خائبین ربنا لا تردنا خاسرین ربنا لا تردنا خائبین اللہ بشارتاں سنا دے او میرے او بندیو او بکاریو سوالیو میں تواڈیاں دعاواں نو قبول کر لیا ہے اللہ سانو بشارتاں نصیب فرما اطمینان نصیب فرما ربنا لا تردنا خائبین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی